جی شوکت ڈار صاحب۔ السلام علیکم۔ سارے پنجابی بھراواں نوں بہت بہت سلام تے اصغر بھائی دا بہت شکریہ، تسیں ساڈے واسطے ایتھے اکٹھے ہوئے۔ اج اسیں سارے اپنی ماں بولی لئی اکٹھے ہوئے آں، اپنی ماں بولی دے نفاذ واسطے۔ ساڈی پوری پوری گورنمنٹ اگے وی درخواست اے کہ پنجابی نوں پرائمری جماعت توں لاگو کیتا جائے، جیویں سندھ وچ سندھی اے، خیبر پختونخوا چ پشتو اے، تے دوجے شہراں چ، دوجے علاقیاں دے وچ بلوچستان دی زبان بلوچی بولی جاندی اے۔ اس طرح پنجاب سب توں وڈا صوبہ اے تے اسیں ایتھوں دی جیہڑی وزیر اعلیٰ اے، اوہناں نوں درخواست کرنے آں کہ پنجاب دی جیہڑی مادری زبان پنجابی اے، ساڈی مادری زبان پنجابی اے، پنجاب دے وچ پنجابی زبان لاگو کیتی جائے تاکہ ساڈے بچے پرائمری توں پنجابی پڑھن، پنجابی بولن، پنجابی سکھن، اپنے کلچر نوں اگے ودھان۔ بہت شکریہ۔